السلام عليكم ورحمة الله. میں گزارش کرتا ہوں اگر کوئی بندہ معصوم سنے چلے تو بعد بڑے سونے سونے چہرے والے بندے بیٹھے سرکار کے غلام اندر بچے زیادہ بیٹھے کدی مہربانی کر کے تو سبھی اندر جگہ بھی ہے کہ چلو محفل ہے ذوق پیدا ہو جیسے اللہ تعالی سلامت رکھے اللہ تعالی بچے مجھے اللہ پاک ماشاء اللہ ماشاء اللہ اتنی بچے جگہ بھی ہے سب بڑے نے بندہ کہا تو محفل ہے ماشاء اللہ میری تقریر حضور کا ذکر
انشاءاللہ تواڈا تے میرا ایمان تازہ ہو جائے گا ہر شے سونے مدنی
اللہ جل شانہ وعظم شانہ ولا الہ غیرہ دی حمد و ثنا تو بعد بے شمار درود پاک نور اکرم نور مجسم رحمت عالم صلی اللہ تعالی علیہ والہ وسلم دی ذات اقدس دے اُتے اس تو بعد لائق سر تعظیم محترم المقام جناب صاحبزادہ والا شان برادر اکبر حضرت علامہ مولانا حافظ عتیق الرحمان صاحب دامت برکاتہ القدسیہ دیگر والو الاحترام حضرات علماء کرام نعت خوانان شیر زبان اور میرے معزز بزرگو دوستو عزیز نوجوان بھائیو اج دی محفل پاک بسلسلہ جشن میلاد مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ تواڈے اس پنڈ دولت پور دے اندر اس جامع مسجد دے اندر نوری مسجد دے اندر انعقاد پذیر مینوں برادر محترم جناب محمد فاروق لکھ صاحب نے ملائشیا تو ٹیلی فون دے ذریعے حکم فرمایا تواڈے دولت پور دے دوستاں نے جنہاں دے وچ بھائی مار محمد نواز لکھ صاحب نے بھی ٹیلی فون دے ذریعے حکم فرمایا کہ اساڈے پنڈ دے وچ گزشتہ سال دی طرح اس سال بھی عوام دی بڑی محبت تے عقیدت ہے کہ انہاں حضور دے ذکر دا اہتمام کیتا ہے تے تساں تشریف لے کے آنی وعدہ کر لیا اللہ پاک نے وعدے دے مطابق حاضری نصیب کیتی تواڈیاں زیارتاں ہوئیاں دل بڑا خوش ہویا جس انداز اور جس پیار تے محبت اور عقیدت دے نال تساں ایک سید زادے دا احترام کیتا ہے محبت دا اظہار کیتا ہے میں تے کچھ بھی نہیں گنہگار دیا سید لیکن دعا یہ کرنا کہ یا اللہ اگر میرے جگ کی کوئی نیکی تیری بارگاہ وچ قبول ہے تو اس نیکی دا واسطے اج جتنے بھی حضور دے ذکر دے وچ آئے بیٹھے ہو اللہ پاک تمہیں کدے بھی زندگی دے وچ لوڑ دی تھوڑ نہ دے اور اللہ پاک ہمیشہ تم سے تندرستی عطا فرمائے میری عزت ماں ماما تے بہناں بھی سن رہی ہیں اور انہاں بھی ماشاءاللہ بڑی محبت دا اظہار کیتا ہے میں اگے عزیزم بھائی نواز صاحب عرض کیجیے بھائی میرا دل سی بھائی تھانوں میں تھوڑا جا ٹائم دیکھ دے گا ان کی وجہ یہ سی بھائی اج کل بہت زیادہ رش بھی دن رات پروگرام تو چلو کوئی دن خالی ہوتا تو وہ ذرا کوئی آرام بھی مل جاتا تو پیار والا تھانوں بیان سنا دیں گے تو بہرحال انہیں وقت لے لیا پہلے اللہ پاک حاضری نصیب فرمائی ہے ہن دعا یہ کرنا کہ جتنی محبت تے عقیدت لے کے تساں مسجد دے اندر آئے ہو اللہ تبارک و تعالی تانوں ہر قدم دے بدلے بے شمار نیکیاں عطا فرمائے دولت پور دے غیور مسلمان بھائیو تساں اس تو خبر بھی گزشتہ سال میرا بیان سنے پھر میں تواڈے سامنے حاضر ہاں میری کوشش ہوندی ہے کہ اپنے موضوع دے مطابق گفتگو کرا تے اس واسطے تساں توجہ دے نال سننی ہے انشاءاللہ ایمان تازہ ہو جائے گا میزبان محفل جناب سب تو پہلا میرے برادر محترم حافظ محمد یار صاحب جڑے اس مسجد دے امام انہاں ہدیہ تبلیغ پیش کرنا اس تو بعد اس محفل کی انتظامیہ پورے پنڈ والوں کی مبارکباد پیش کرنا کہ جویں تساں محبت تے عقیدت دے نال سرکار دے میلاد دا اہتمام کیتا ہے جنہاں دے وچ کچھ میرے دوستاں دے نام مار محمد بخش لکھ صاحب عزیز محمد عمران صاحب مار محمد نواز لکھ صاحب جناب موری خان اور مار اکبر لگ اور اس کو علاوہ مار غلام مرتضیٰ لگ صاحب اس کو علاوہ جتنے بھی تساں دوست احباب اس پنڈ دے عقیدت مند اور محبت والے لوگ تشریف لے آئے ہو
یا اس محفل دے وچ تساں اس انداز دے وچ بھی حصہ لے میں دعا کرنا کہ رب کائنات اپنے محبوب دی عزت دا واسطہ تہاڈا او حصہ تہاڈی او محنت تہاڈی او محبت تے عقیدت سارے پنڈ آ گئے دی اور انتظامیہ محفل لی اللہ پاک قبول و منظور فرمائے اور اللہ تبارک و تعالی تہاڈے مال جان رزق غلام دے وچ برکت عطا فرمائے میری تمہید ختم ہو گئی ہے میری تقریر ہو شروع ہونے والی ہے بلکہ ہو گئی ہے بڑی توجہ کے نال سماعت فرماؤ گے تو انشاءاللہ ایمان تازہ ہو جائے گا اج میرا جڑا موضوع سی وہ ہور سی لیکن میں ایتھے آ کے چینج کر دیتا اج میں تمہوں سرکار دے ذکر دے حوالے نال موضوع میں رکھے آئے رحمت عالم کی موضوع رکھے آئے رحمت عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اللہ نے ساری کائنات واسطے اپنے محبوب جس نبی دا توں تے میں کلمہ پڑھنے ہاں اللہ پاک نے اس اپنے محبوب نبی نوں ساری کائنات واسطے رحمت بنا کے بھیجے ختم ہو گئی نے وقت تھوڑا ہے کیونکہ 4 بجے جماعت بھی اس واسطے میں 4 بجے تک ہی بیان کرنا ہے اس کو زیادہ نہیں میں پہلے گزارش کیتی سی وقت ٹائم نال ملتا تھوڑا جہا زیادہ بیان ہو جاتا لیکن کیونکہ 4 بجے انشاءاللہ بھائی عتیق صاحب کے پیچھے اسی سارے نماز پڑھیں گے تو نماز پڑھ کے باہر جاؤں گے بڑی توجہ دے نال تساں سماعت فرماؤ گے انشاءاللہ ایمان تازہ ہو جائے گا میں اج گل کرنی ہے سرکار دی رحمت دے حوالے کہ اللہ پاک نے قرآن پاک دے اندر جڑی میں آیت تہاڈے سامنے تلاوت کیتی ہے اودے وچ رب تعالی نے فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین کہ رب کائنات نے فرمایا اساں اپنے محبوب نو ساری کائنات واسطے رحمت بنا کے بھیجیا ہے ہن بڑی توجہ کرنی ہے میری گل وال رحمت جیڑی اللہ تعالی دی ہوندی ہے اللہ پاک دی ہر نعمت جیڑی ہے وہ انسان واسطے رحمت ہے ہر نعمت اللہ دی انسان واسطے کی ہے اچھی بولو دولت پورا لو گزشتہ سال والی تقریر کے لوگ بھولتے نہ ہو کیونکہ میں بڑی تقریر کچھ آپ کرنا تھا کچھ لوگوں کو کرانا تاکہ انہوں نے سمجھ جائے میں گل کی ہو رہی ہوئی میں ارادہ کرنا کہ اللہ پاک نے ہر انسان واسطے جیڑیاں نعمتاں بھی نازل کیتیاں نے وہ انسان واسطے کی نے اگے میں دوستاں نے بڑیاں فرمائشاں بھی کیتیاں نے لیکن میں اپنے موضوع کے مطابق گفتگو کرنا اور الحمدللہ تہاڈے سپیس دے وچ ہر سال ہی پروگرام ہوندا ہے تہاڈے تامن دے نال تہاڈی محبت تے عقیدت دے نال اور میرا بھائی جس نے مینوں سب تو پہلے بھی بلایا ان دی عزیز بھائی محمد فاروق لکھ صاحب یہ بڑی گل ہوندی ہے کہ جوانی دے عالم دے وچ بندہ دین والے پاسے تر پوے نا یہ سمجھو با اللہ تعالیٰ کا بہت بڑا ان کے کرم ہو گیا ہے ان سے بندہ پچھلی عمر بھی گسائی رکھتا ہے دین دے کما تو مسجد والے معاملے چو یا کوئی ذکر دے حوالے نال بندہ گسائی رکھتا ہے کیونکہ بندے نال اللہ پاک یہ نفس لایا ہے نہ چاہ اور دنیا دے وچ دی کوشش ہوندی ہے میں مشغول رہاں تے ساری زندگی اپنے کما دے وچ گزار کرنا ہے میں سمجھا یہ بہت بڑا کہ کوئی جوانی کے عالم وچ بندہ جڑا ہے نا وہ نیکی والے پاسے بہ جائے میں تو اس بچے واسطے ہمیشہ دعا کرنا اپنے عزیز محمد فاروق واسطے کہ اللہ پاک نے بڑا اولے کولو نیکی دا کام لے تھوڑے اس پنڈ وچ ماشاءاللہ اے تمام اور انتظام حالانکہ وہ باہر سی میں نے کوئی پتہ نہیں کتنی دفعہ ٹیلی فون کیتا ہے شاہ جی وقت نال جانا ساڈے پنڈ دے لوگ ساتھ نے جو انتظار کرن گے تو پھر پریشان بھی ہوں گے میں کہ یار تو باہر بیٹھ کے اتنا پریشان نہ ہو انشاءاللہ میں اپنے وقت کے مطابق ضرور پہنچ جاؤں گا
پہنچ گیا کہ ہن تساں میرے وال توجہ کرو اللہ پاک انشاءاللہ ضرور کرم فرمائے گا اج تساں جڑی بھی خواہش لے کے حضور دے ذکر دے وچ آئے ہو میری دعا ہے کہ اللہ پاک تہاڈی ہر خواہش نو ذکر مصطفیٰ دا صدقہ پورا فرما دے پریشان ہو کے بہ جانا ہے پتہ نہیں میں کہڑے کام آ گیا انج بھی نہیں بانا میں جنے تہانوں کوئی امانت رکھ کے تر گئے باون ہلا جلنا بھی نہیں گل چنگی لگے گل اللہ دا قرآن پڑھیا جائے نبی دا فرمان پڑھیا جائے گل تہانوں سمجھ وچ آ جائے تے پھر محبت نال کہہ دینا چاہیے سبحان اللہ سبحان اللہ انج نہ ہو بہ جنے کوئی پریشان بندہ ہوندا ہے محبت نال حضور دے غلام تے ذکر حضور دا تے پھر بندے خوشی ہونی چاہیے جب آپ نے چہرے کے اوپر خوشیاں رکھو نا اور محبت نال آخو سبحان اللہ ایمان بھی تازہ ہوئے گا اور تقریب کی بڑی تمہیں سمجھ بھی آئے گی گلے والے پاس نہیں توجہ کرنی میری گلا والے پاس توجہ کرنی گلا سنو گے تو ان شاء اللہ ایمان تازہ ہو جائے گا میری ہر گل ان شاء اللہ قرآن حدیث کے مطابق ہوئے گی محبت والا بیان کرنا ہے اس واسطے محبت نال تسان سننا ہے تو پھر سمجھ آئے گی مہربانی فرما کا پانی دی خیر ہو گئی یا اللہ ہن بس کر تے جے وہ بس نہ ہوئے تے بندیاں واسطے وہ بارش کی ہو گیا زہر پہلے وہ رحمت سی ہاتھ تو جدو تجاوز کر گئی پھر کی ہویا زہر اسی طریقے نال ہوا سکون نال چلدی رہے ہوا تو بغیر بندہ زندہ نہیں رہ سکدا اے ہن بھی چلدی پئی ہے بڑی آرام دار تیز ہو جائے گی تھوڑی جی پھر بھی سکون آ جائے گا تے جی اے ہوا جھکھڑے تبدیل ہو جائے ہے نہیں اندھیری تبدیل ہو جائے تو پھر کی ہونا ہے بندے آگے چادر کرنی ہے یا اللہ مہربانی فرما یہ تو دو گھنٹے بھی لگی رہی نہ اندھیری تو ساری جان دیتے ہوں گے تو پھر اگر وہ ہوا ہے تو پھر رحمت ہے جب وہ تیل ہوگی ہاتھ کو تجاوز ہوگی تو پھر کی ہو جائے زحمت بڑھ گئی بارش اللہ کی رحمت ہے لیکن وہ وقت دلال زیادہ ہو گئی تو کی ہوئے گا زحمت بڑھ جائے پانی اللہ کی رحمت دے زیادہ آ جائے سلام کی شکل تے کی ہوئے گا زحمت بڑھ جائے گی رزق اللہ کی رحمت دے لیکن جب بیماری دے عالم دے ڈاکٹر منع کر دے اس دے باوجود وہ رزق کھائے ہے وہ رحمت لیکن اودے واسطے کی بن جائے گا زحمت پتہ اے چلیا کہ جیڑی چیز اللہ دی طرف رحمت دے وہ جب تجاوز کر جائے وہ زحمت بڑھ جاندی ہے میرے مسلمان بھائی یاد رکھ اکو رحمت اللہ پاک نے کائنات وچ بھیجی ہے جب وہ دنیا دے اوپر آئی ہے وہ صرف رحمت ہی رحمت رہی ہے حضور دی ذات کسے واسطے زحمت بنی ماشاءاللہ اللہ پاک تعالی سلامت حضور دی ذات کسے واسطے ساری زندگی زحمت بنی پتہ یہ چلیا کہ اے اکو رحمت ہے جڑے کدے بھی زحمت بنی تے
سے رحمت دار ذکر کرنا ہے کہ اللہ نے اپنے محبوب کو فرمایا کہ میں ساری کائنات واسطے اپنے محبوب کو رحمت بنا کے بھیجا ہے ویکھنا اے بھائی رحمت ہے کدوں دی تے کدے کدے اوتے رحمت ہوئی ہے کیا اپنے تے ہوئی ہے کیا کلمہ پڑھن والے تے ہوئی ہے کیا انساناں دے اوتے ہوئی ہے نہیں او قرآن پڑھا گے تے پتہ لگے گا کائنات اچ موجود ہے اللہ دا محبوب اس ہر چیز واسطے رحمت بن کے آیا ہے بڑی توجہ رکھنی ہر چیز واسطے کی بن کے آیا ہے رحمت اس سب تو پہلے دیکھنے میں یہ رحمت ہے کبھی یاد رکھیا ہے قرآن میں اللہ نے فرمایا میں یہ رحمت ہے تے قرآن یہ کہے کہ صرف جب حضور آئے 40 سال کے آپ نے انہیں گزار دیتے اعلان نبوت کو بغیر 40 سال زندگی کو بعد حضور نے اعلان نبوت کیتا پھر قرآن کا نزول ہو جا کیا قرآن تو ہی اترے قرآن اتریا ضرور ہو دو ہے لیکن قرآن ادو دا نہیں قرآن تے ادو دا ہے قرآن نے دسیا کہ میں اس تو پہلا بھی لوح محفوظ تے موجود سا قرآن ادو دا ہے جدو کائنات اچ کوئی چیز بھی نہیں سی تے حضور کدو دے نہیں حضور ادو دے نہیں جدو کائنات اچ کوئی چیز بھی نہیں سی پتہ ہی چلیا قرآن پہلے یا حضور پہلے آو اللہ نے قرآن پاک نے ایک سورت نازل فرمائی جدا نا ہے قلب جدا نا کیے قلب وہ سورت شروع ہوتی ہے نور والقلم وما یسطرون اللہ نے فرمایا کہ اے قلم لکھ یا اللہ کی لکھا سب تو پہلا تو تم نے پیدا فرمایا رب نے فرمایا تو لکھ یا اللہ لکھنا کیے فرمایا سب تو پہلا میرے محبوب دا نام لکھ یا اللہ یہ میرے تو بھی پہلا رب کائنات نے فرمایا اے تیرے تو نہیں کائنات دی ہر چیز تو پہلا انہوں نے پیدا کیتا ہے اگر میں ادا نور نہ پیدا کرتا تو کائنات کی کوئی چیز ہی نہ پیدا کرتا پتا یہ چلیا کہ ہر چیز کو پہلا کملی والے دا نور سے اور پھر اس نور دا ظہور کیویں ہویا ہے تو بعد دا ماننا ہے لیکن ویکھنا ہے حضرت آدم علیہ نبی علیہ السلام دے کولوں پوچھنے ہاں بھائی تساں فرماؤ بھائی یہ کدوں دے آدم علیہ نبی علیہ السلام توجہ ہے اللہ نے سب تو پہلا جو اللہ نے پیدا فرمایا ہے وہ نسل انسانی کا باپ ہے وہ کون ہے آدم علیہ السلام کون ہے یہ ساری کائنات کا باپ ہے اور ماں ساری کا نام کی یہ مائی حوا علیہ السلام ساری کائنات کو پہلا اللہ نے آدم علیہ السلام کو پیدا فرمایا ہے خالق کائنات نے فرمایا ہے آدم میں تینو اپنا خلیفہ بنا پیارے
قریب نہیں جانا آدم علیہ السلام فرما دینے اے دنیا والے جدو میں اللہ دی جنت دے وچ پہلا قدم رکھیا ہے میں جنت دی ڈالی ڈالی ویکھی جنت دے حور و غلمان نو ویکھیا جنت دا ہر فرشتہ ویکھیا ہر چیز دے اُتے اللہ پاک نے اپنے محبوب دا نام لکھ دتا ہے ہر چیز دے اُتے اللہ پاک نے اپنے محبوب دا نام لکھ دتا ہے اے کون فرما رہے ہیں آدم علیہ السلام آدم علیہ السلام فرماندے نے پھر میں اللہ دی بارگاہ وچ عرض کیتی اے میرے سونے پروردگار اے ہر چیز دے اُتے دا نام ہے تے اے میرے تو بھی پہلا انعام موجود ہے رب کائنات نے فرمایا آدم یاد رکھ اگر میں اپنے محبوب نو پیدا نہ کردا تے اپنا رب ہونا بھی ظاہر نہ کردا اسے واسطے پتا چلیا ہے کہ ہر شے خدا بنائی ہے سنے مدنی دے واسطے اللہ پاک تن سلامت رکھے اے تے آدم علیہ السلام دی گل ہے آدم تو بعد اے نوح علیہ نبی علیہ السلام اللہ دے بڑے لاڈلے دے نبی اے او نبی نے 950 سال اللہ دی وحدانیت دا پرچار کیتا ہے نوح علیہ السلام او نے جنہیں 950 سال اللہ نے سب تو زیادہ عمر عطا کیتی ہے اور 950 سال اللہ دی توحید تے وحدانیت دا پرچار کیتا تے بندے تقریباً مسلمان ہوئے ایک روایت 1417 تے ایک روایت 1470 دے لگ گئے 950 سال دی تقریب تو بعد بندے کتنے مسلمان ہوئے 17 تے اللہ دا نبی سی نا بڑا پریشان ہویا عرض کیتی میرے پروردگار اے مخلوق میں منن واسطے تیار نہیں تے ہن میں تیری بارگاہ وچ انہاں واسطے بد دعا کراں انہاں واسطے کی کرنا اللہ دی بارگاہ وچ تو نے حق اٹھا کے دعا بد دعا پھے کر دے نے وقال نوح رب لا تذر على الارض من الكافرین دیارا کہ یا اللہ زمین دے اوپر کوئی کافر بھی زندہ نہ رہے اللہ نبی علیہ السلام رب نے فرمایا یاد رکھو نبی جب تو دعا کرے یا بد دعا کرے انہیں نہیں ہوتا پر نبی دعا ہو کرے تو قبول ابو سدے دے ہوئے نہیں اجے چہرے تے ہاتھ نہیں پہنچتے تو اللہ قبول بھی فرما لے دیکھو بخاری شریف کی حدیث ہے امام الانبیاء کی بارگاہ میں صحابہ آئے تو اللہ کی تسونا کہتے خوش مثالی بارش نہیں ہوئی یا رسول اللہ جی اللہ کو گئے بلکہ حضور دا ایک صحابی سی تے نام سی حضرت ابو ہریرہ کی نام سی حضرت ابو ہریرہ تے حضور نال بڑا پیار کردے سن تے کملی والا بھی بڑا پیار کردا سی تے گھر کدے نہ سن گئے اس وجہ تو کہ انہاں دی ماں جڑی سی او کافر سی ماں کی سی کافر سی تے آپ حضور دے غلام سن گھر جدو جاندے سن نا تے او بڑیاں گالاں کڈدی سی بابو ہریرہ بڑا برا بھلا کہنا ابو ہریرہ سرکار نے منع فرمانا نہیں
تیب کو کوئی گل نہیں کرنی کیونکہ ماں دا ادب تے احترام کرنا چاہیے جنہیں اپنے والدین دا ادب تے احترام نہیں کیتا او ان سمجھے نہ میری نماز روزہ حج زکات کچھ بھی نہیں کیونکہ اللہ دی رضا اُدو شامل ہوندی جے جو والدین دی رضا شامل ہو پتہ اے چلیا میرے جوان بھائی میرے دوستا میرے بچوں یاد رکھو اپنے والدین نال پیار کرنا کدے بھی والدین دے اگے اس تک نہ کیتا کرو کیونکہ والدین او دن جڑے اللہ تے اللہ دے رسول تو بعد اپنی اولاد نال سب تو زیادہ بغیر لالچ دے پیار کردے میں کیوں آکھے اللہ تے اللہ دے رسول تو بعد اس وجہ تو یہ گل کیتی ہے سب تو پہلا اللہ اس امت نال پیار کردا ہے جب حضور نے فرمایا نا ہر ماں اپنے بچے نال بڑا پیار کردی ہے ایک صحابی اٹھ کے کھڑا ہو گیا ہاتھ جوڑ کر کیتی سنیا مینوں ایک گل دے اوپر بڑا تعجب ہویا ہے سرکار نے فرمایا کیڑی گل دے اوپر ہاتھ جوڑ کر کیتی سنیا ماں چاہے جانور دی ہوے اولاد نال بڑا پیار کردی ہے سرکار نے فرمایا کیویں قدر کیتی یا رسول اللہ میں راستے کو گزریا تے چڑیا دا گھونسلہ سی اودے بچے میں کھڈ لے تے چادر دے تھلے دے لے انہاں دی ماں میرے سر دے تے چکر لان لگ پئی اودوں تک اونے میرا پیچھا نہیں چھوڑیا جدوں تک میں بچے واپس نہیں رکھ کے آیا تے یا رسول اللہ تعجب اس گل دا ہویا ہے کہ ماں چاہے جانور دی ہوے اولاد نال اتنا پیار کردی ہے سرکار نوں جلال آ گیا چہرہ سرخ ہو گیا آپ نے فرمایا واللہ خدا دی عزت کی قسم ہے اے میرے غلامو یاد رکھو اتنا ماں بچے نال پیار نہیں کردی جتنا میرا رب میری امت نال پیار کرتا ہے رب اس امت نال کتنا پیار کرتا ہے حضور نے فرمایا 70 ماں ہیں تے ایک ماں پتر دے کنڈے دی تکلیف برداشت نہیں کر سکدی تے جنو 70 ماں جتنا پیار ہے ہن ذرا اسی اپنے دے بان جان کے ویکھیے نا با اللہ تے اللہ دے رسول نو اس امت نال کتنا پیار ہے حضور نے فرمایا نا یا اللہ میں اپنی امت دے رکھی دی غریباں وچ تے ماری دی غریباں وچ تے قبر دے وچوں قیامت والے دن اٹھائی دی غریباں وچ محمد دے غریباں نال اتنا پیار سی کیوں اس واسطے سرکار جان دے سن جدے کل 4 ٹکے تے 4 کلے آ جانے نا ہو سکدا ہے ساری زندگی میرے تے درود ہی نہ پڑے او اللہ نو سجدہ ہی نہ کرے او ہو سکدا ہے نماز ہی نہ پڑے تے جڑا غریب ہوئے گا نالے میرے تے درود و سلام پڑے گا نالے میرے نال پیار کرے گا تے نالے میرا ذکر سنے گا بھی صحیح تے سنائے گا بھی صحیح نالے رب نو سجدہ بھی کرے گا ہوں اسی سجدے تو اتنا ڈرنے ہیں استاد بیٹھے بھاوے تو سنرا ہوئے بھائی صاحب میں تقریر ضرور کرنا سر بھی لانا شعر بھی پڑھنا تے واہ واہ بھی کرا لینا اللہ میں ساری صلاحیتیں دیتی ہیں لیکن میں اپنی تقریر وچ درس بھی ضرور دینا بخدا را سر بھی سنو حضور دا ذکر بھی سنو حضور دی نعت بھی سنو پیارا جا محبت والا بیان بھی سنو لیکن کدے کدے مسیح تے جا کے اللہ نوں سجدہ بھی کیتا کرو سجدہ اللہ نے پر منع کر دیتا ہے کائنات دے کسی انسان چاہے وہ ولی ہے غوث ہے کتب ابدال ہے ہمیں میرا نبی تو سر سجدہ کسی نوں کر سکدے اگر سجدہ کرنی تے میں نوں کرنے اس واسطے سجدے تو رخ نہ موڑی اس واسطے جدوں بھی تینوں اوکھا ویلا آوے پریشانی آوے اللہ دی بارگاہ وچ نماز ضرور پڑھیا کر ضرور پڑھیا کر اے مسیتاں بنا کے انہاں نوں گھوم کرا کے کلینہ بچھا کے کہ خالی انہاں نوں خوبصورت نہ بناؤ بلکہ ادھر جا کے نماز بھی پڑھیا کرو کیوں کہ مسجد دی آبادی سپیکر تے ساؤنڈ نال نہیں یا مسجد دی دریاں نال نہیں یا مسجد دے امام نال نہیں مسجد دی آبادی نماز پڑھن نال اللہ پرسوں نماز اللہ پاک تو سلامت رکھے اللہ تواڈے بچے دی زندگی کرے دیکھو نا گھر وچ بندے نوں سکون تاں میں اکثر اج لوگ ماں ماں بہنا کہندے شادی دعا کرو میرے کئی ویر کہندے شادی دعا کرو گھر وچ بڑیاں پریشانیاں رحمت کوئی نہیں دعا کرو اللہ پاک ساڈے گھر وچ رحمت کرے ہر وقت لڑائی تے جھگڑے تے فساد ہوندے تے میں کبھی خدا دا خاصتا پوچھ لوں نا کہ تواڈے گھر وچ کوئی نماز پڑھ رہا ہے جڑے جی کوئی نہیں اس پاسے تے جی کو قرآن پڑھتا ہوگا نہیں جی وہ بھی کوئی نہیں تو میں کہ رحمت میری
دعا نال کی دعا سے بھی جدو تیرے گھر وچ قرآن ہی نہیں پڑھیا جاتا جدو تیرے گھر وچ نماز ہی نہیں پڑھی جاتی کم از کم میں آخنا قرآن نو الماری دی زینت نہ بناؤ ای دا ادب نہیں بھائی اونچی جگہ تے پترا رکھ دے کڈ نہ ہوے ہو ای دا ادب نہیں اینو الماری چ بند کر کے رکھ دینا ای دا ادب نہیں ای دا ادب اے سویرے وچوں تے چون کے باویں ایک رکوع چ پڑھ تے پھر سارا دن ویکھی اللہ دی رحمت تے جوتے کنے ہو سبحان اللہ وہ مسئلہ اے نہ بس کوئی دین والے پاسے منہ موڑ لیا تے جدوں اسا موڑ لبی تے بس رب ساڈے نال کیوں پیار کرے گا میرے دوستو اللہ نے سیدا کیتا آوے کھلا باغ نے اپنے محبوب نو ساری کائنات واسطے رحمت بنا کے بھیجے میں نو علیہ السلام دی گل پہ کرنا 950 سال تبلیغ کیتی لیکن بندے 17 مسلمان ہوئے بد دعا کر دتی اے قوم واسطے رب کائنات نے فرمایا ایک چکر ہو لا کے آن ہو سکدا کہ بندہ رہ نہ گیا گل سن گیا اج پڑھا ایمان تعالی ہو جائے نو علیہ السلام نے نو تے چکر لا کے آئے اگو قوم پتہ کی جواب دیتا اس کے اللہ نو جڑی کشتی کو تے تیار کرنا نا بھائی دے وچ جڑا سوار ہو جائے وہ بچ جائے گا اے کشتی صحرا وچ چلے گی اے ریت وچ چلے گی پانی تے ہے کوئی نہیں نو علیہ السلام بڑے پریشان ہوئے بھائی قوم تے بڑی چبل ہو گئی تے آپ نے خیر اللہ دے حکم دے مطابق سارے نکل پھر دعوت توحید دیتی کوئی نہیں جنگل دے وچوں گزرتے پے سن تے ککھاں دی جھونپڑی سی بڑی تڑی ہو گئی سی ککھاں دی جھونپڑی سی جدوں ککھاں دی جھونپڑی ویکھی تے ذہن وچ خیال آیا ہو سکدا ہے کوئی بندہ ایں دے اندر موجود نہ ہوئے تے ذہن وچ خیال کیتا اگے گئے تے دیکھیا بھئی بندہ تے کوئی ہے مائی دی عمر سی تقریباً 200 سال دے لگ بھگ کیونکہ اوہدی اکھاں دے بال دے جڑے پلکاں دے بال سن او سفید ہوئے سن نظر نوں کوئی نہیں سی آندا نوح علیہ السلام نے سوچیا ہے کدھرے مائی رہ نہ جائے اے رہ گئے قیامت والے دن اللہ دی بارگاہ وچ میرا گلا کرے گی لہذا میں اینوں بھی اللہ دی توحید دی دعوت دے دے بھائی میں اللہ دے نبی اللہ تے اللہ والا اولاد شریف دروازہ کھٹکایا نا جدو دروازہ کھٹکایا گل سن تیرا ایمان تازہ ہو جائے گا تے اندروں مائی نے پوچھا کون ہے اللہ دے نبی نے فرمایا اے مائی میرا نام روح ہے میں اللہ دا نبی بن کے آیا تے میں تینوں دعوت توحید دے واسطے آیا حضرت ملاقات جدو آپ نے کیا نا پڑھ لے کلمہ میرا میں اللہ دا نبی بن کے آیا مائی نے بغیر کسی ہیلو حجت کے فوراً نبی دا کلمہ پڑھ لیا آپ بڑے حیران ہوئے آپ بڑے حیران ہوئے بڑی توجہ میرے بھائی بھائی آپ نے فرمایا مائی گل لے گئے میں 950 سال تبلیغ کی تھی ایک بندے 17 مسلمان ہوئے تو میں بڑی بڑی انہوں نے دلیل دیتی موجزے دکھائے سارا کچھ کیتا ہے تو بغیر دلیل دے میری گل دیتے آجے تھے تو میں دیکھے بھی نہیں تھے میں اکھاں بھی نہیں تھے تو کمیں مان لے ہے کہ میں اللہ دا نبی نہ مائی دا جڑا جواب ہے سنو گے تو سادہ ایمان تازہ ہو جائے گا مائی ہاتھ جوڑ کے کہہ دیئے سونیا عمر میری بھی بڑی ہو گئی ہے لیکن جتنی عمر بھی گزری ہے ایتھو جیڑا بھی گزرے انہیں کدی دروازہ نہیں کھڑکڑایا منہ چاہ کے سیدھا اندر ہی آ گئے اج تیرے دروازے کھڑکان دا اے انجام محسوس ہو رہا سی روٹیاں تھوڑا جہا کپڑیاں دیا ٹاکیاں نے یہ میں بن لے تو سب کوئی بندہ بیٹھنا میں وہ نال آ جاؤں گی تو نوح علیہ السلام نے وعدہ کر لیا کہ مائی میں بھیجوں گا بندہ یا آپ پاؤں گا تو لے جاؤں گا جب تو واپس گئے تھے کہ قوم کھڑی سی اگے قوم کھڑی سی انہوں نے پھر نبی کی تکذیب شروع کر دی تھی انہوں نے کہا بھائی کوئی ایک کشتی بنا رہے ہیں تو بڑھ گئی گی وہ چلے گی کدھر وچ یہ صحرا تے چلے گی یہ پتھراں تے چلے گی یہ کیویں چلے گی اللہ دے نبی نو بڑا پریشان ہویا ہاتھ چک کے دعا کیتی میرے اللہ ہن دیر نہ کر انہاں دے اوپر عذاب نازل فرما اللہ پاک نے فوراً عذاب نازل فرمایا زمین نو کیا رب نے حکم دتا پانی کڈ زمین نے پانی کھڑیا آسمان نے پانی برسایا ہر چیز ڈوب گئی ہے ہر چیز فنا ہو گئی ہے پتھر بھی ڈوب گئے نے درخت بھی ڈوب
ٹوٹ گئے نے اللہ دے نبی دی کشتی جا رہی ہے 13.5 مہینے تو بعد کشتی جودی پہاڑ نال لگی تے نوح علیہ السلام نے اترے دا کشتی تے ذہن وچ خیال آیا بھائی ہر بندہ میرے نال سوار ہے تے جس انی مائی میں میرے نال وعدہ کیتا سی میں اوندے نال بھائی تینوں لے آواں گا او مائی تے چھوڑی دکھ ہونی ختم ہو گئی ہونی تے کل قیامت والے دن میں اللہ نوں کیڑا جواب دیا اللہ دا نبی نوح علیہ السلام ہر چیز فنا ہو گئی پہاڑ ڈوب گیا اس پانی میں درخت ڈوب گئے قوم نیست و نابود ہو گئی لیکن جب گئے تے دیکھا مائی کی جھونپڑی بھی سلامت تو مائی اندر بیٹھ گئی اللہ کے نبی بڑے خوش ہو گئے تے جانے جا کے نا دروازہ کھٹکھٹایا جب دروازہ کھٹکھٹایا نا تو مائی تے ہر چیز بن کے بیٹھی گئی ایک ہاتھ میں سوٹی نہ پی ایک ہاتھ میں گڈڑی نہ پی تے کہندی اللہ دے نبی پریشان نہ ہو میں تیار بیٹھی ہاں چل میں تیرے نال کیا عذاب آن والا ہے جدو عذاب کا نہ آیا نبی دی آنکھاں وچ آنسو آ گئے نبی نے فرمایا اللہ دے نبی نوح دے مائی عذاب تے آ کے چلا دیجیے اور ساری کائنات نیست و نابود ہو گئی ہے تے تیری جھونپڑی دا تے کک وی کلا نہیں ہویا ہاتھ جوڑ کے کہندی ہے سنیا جے تینو من کے وی اللہ مینو غرق کرنا سی تے وا تیرے منن دا کی فائدہ سی جے تینو من کے وی اللہ مینو غرق کرنا سی وا تیرے منن دا کی فائدہ سی حضرت علی وقار مقام غور ہے نے کہ اگر نور نبی دا کلمہ پڑھن والی بڈھی نور دے نال پیار کرن والی طوفان نور وچ غرق نہیں ہو سکدی کلمہ پڑھنے والا مسلمان امام الانبیاء دا غلام ہوئے تے اللہ اس نو عذاب دے وچ کیوں مبتلا کر سکدا ہے لیکن یاد رکھیا جی میرے مصطفیٰ دی رحمت دے آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک ہر نبی نے اپنی قوم واسطے بد دعا کی جنہ منیا انہوں نے قریب لا لیا سینے نال تے جنہ تکذیب کیتی ہے انہاں واسطے نبیاں نے بد دعا کیتی ہر نبی کی کیتا ہے بد دعا کیتی ہے آ میرے نبی دی 63 سالہ زندگی دا مطالعہ کر اے اللہ دی او رحمت ہے کہ طائف دے بازاراں وچ پتھر حضور دے کھاندے پتھر لوگاں نے مارے اور آپ دے اوتے اوجڑیاں لوگاں نے سٹیاں لیکن جدو اللہ دے ملائکہ تن پہنا تے رب نے فرمایا سنیا تیرا کم دے اشارہ کرنا میں طائف دی وادی نوں گرم کر کے رکھ دیاں گا ہاتھ جوڑ کے عرض کیتی یا اللہ انہاں نوں غرق نہیں کرنا کیونکہ مینوں تو رحمت بنا کے بھیجیا ہے مینوں تو کی بنا کے بھیجیا ہے رحمت بنا کے سنیا میں انہاں دے واسطے رحمت بن کے نہیں آیا اس واسطے اور دوسرا یہ ہے کہ حضور کدے کدے واسطے رحمت کیا صرف اپنے واسطے نبیوں واسطے بھی رحمت سن حضور صحابہ واسطے بھی رحمت سن حضور اپنی آل واسطے بھی رحمت سن اللہ تعالی سلامت بڑی بڑی حضور اپنے واسطے ہی نہیں بلکہ حضور تے جانوراں واسطے بھی رحمت سن اور حضور تے کافراں واسطے بھی رحمت سن آؤ سنو ایک گل سنو کہ تہاڈا ایمان تازہ ہو جائے گا کافراں واسطے کیویں رحمت سن جب میرے آقا نے 40 سالہ زندگی مکے وچ گزاری نہ کہ اعلان نبوت فرمایا اس تو بعد بد کافراں نے حضور نو پریشان کرنا شروع کر دیتا تنگ کرنا لیکن نال نال حضور دے غلام بھی ودھ دے رہے بلکہ مکے وچ ایک گل مشہور ہو گئی توجہ ہے تو مکے وچ ایک گل مشہور ہو گئی کہ جیڑا اس کا چہرہ ویکھدا ہے نا اس نبی دا اون کلمہ پڑھنا پے جاندا ہے جب یہ گل مکے وچ عام ہوئی تے مکے وچ ایک بڈھی عورت سی بڑی توجہ مکے وچ کی سی ایک بڈھی عورت سی ظریفہ عورت سی انہیں جب یہ گل سنی نا تے پھر کی کیتا انہیں سوچیا بھئی ای کیوں جا نبی جس اعلان نبوت کر دیتا ہے تے جیڑا انہوں ویکھدا ہے وہ کلمہ پڑھنا پے جاندا ہے
اس مائی سی بڑھی نے کہا پچھلی عمر مذہب نہ تبدیل کرا ہوے نہیں تے شہر چھوڑ دے ذہن وچ خیال آیا نہ مکے رواں گی نہ اس کو دیکھاں گی تے نہ خدا دا کلمہ پڑھاں گی توجہ ہے مائی کی کہندی ہے نہ مکے رواں گی نہ اس کو دیکھاں گی تے نہ خدا دا کلمہ پڑھاں گی اس دا جڑا گھر دا چھوٹا جو سامان سی او سارا گڑھنی بڑا تے جدو چاند لگی نہ تے چھپیتی نہیں تے گڑھنی ضرور کے بعد لے آئی باقی سے بندے نے کہنی ہے بھائی آ کے میرے سر جو تیرا پہ آگے بھائی بھائی گلی دے گڑھنی لے کے جیڑا بندہ بدل ہے مکے دے لوگ اتنے سخت ہیں آ ہی نہیں سکتے کیونکہ حضور نے فرمایا میں نے اللہ اس قوم وچ بھیجا جیڑا ہر نبی دی قوم تو زیادہ سخت ہے ایو جے مکے دے لوگ سخت کیوں آدم مکے دے آن گوار نبی موجود میں آ گئی انہاں دے مزاج سخت سن لیکن اگر کوئی حاجی بیٹھا نہ تو انہوں پتا ہو سی مکے چ لوگ سخت نے جدو کوئی بندہ مکے تو مدینے ہوں تو مدینے دے لوگوں نے دل نہ ہوں کیوں حضور کی وجہ سے لیکن آپ ایک میرے مامون اللہ دے پیارے نبی تیرے تے میرے آقا سے اپنے واسطے نہیں اپنے کلمہ پڑھن والے واسطے نہیں بلکہ کائنات دی ہر چیز واسطے رحمت بن کے آئے آپ کافر واسطے میرا نبی کی میرا رحمت ہے آ گئی مائی کڑی لے کے دار جیڑا بندہ گلی وچوں گزر جائے مائی کے لیے مہربانی کر تے آ کے میں لے چکا تو وہ کو جواب پتا کی دینا ہے وہ کہنا ہے مائی جی اتنی وزنی چکنے سے سگڑی تے بدی کیوں ہوئی ایک گلا کر کے نا تانا دے کے کہ ہر مکے دا بندہ گزرتا جا رہے مائی شوزی بڑی پریشان ہو گئی بچی نو بلانی ہے وہ چکان واسطے ہی نہیں ہوں گا بڑے لوگ لے ہر بندے نو مائی نے کیا مہربانی کر سر اتنے رکھا تھا کھمبا نکال دیا چلو بھائی کوئی تو آئے گا حضرت اتار جدو مائی نے اب کھمبا کی نے اللہ نے مجھے قسمت کھول دی کیویں کھولی ہے جس گلی چ بیٹھی سی نا اتو امام الانبیاء دا حضور ہو گیا نبی علیہ امام دا حضور ہو گیا قریب آ کے میری سرکار نے دیکھے بھائی پریشان ہے جدو سرکار آئے نا تو سرکار نے آ کے پوچھا مائی کیوں پریشان ہے مائی سب تو پہلا تو حیرت نال کہندی سونے چہرے آ لیا تو کہتا سونا میں پریشان اس تو ہاں بھائی میں گڈی بدلی ہے میں جا رہی ہوں میکے تے اے ہے وزنی جیڑا بندہ اتو گزرتا ہے نا تے میں انہوں بلانی ہوں بھائی میں نے چکا تو وہ ابو تانا لے کے تر جاتا ہے مائی جی اتنی چک نہ سہ سکتی تے اتنی وزنی بدلی کیوں ہوئی میں اس وجہ تو پریشان ہوں کہ اے لوگ میں گڈی چکان واسطے تیار نہیں میں بے سہارا عورت ہوں امام الانبیاء نے فرمایا مائی جی تو بے سہارا ہے نا تے میں کائنات دا آسرا بن کے آیا ہوں میں آسرا بن کے آ گیا مائی پر شام میں تیری گھڑی چکانا ہوا جب سرکار نے فکی نہ تے وہ بردی سی وزنی تے مائی سی بردی ضعیفا ہو رہا سی جب سرکار نے چکی نہ تے فوراں خیال آیا بڑی بڑی وزنی ہے یہ تو عمر تو بھی زیادہ ہے تے امام الانبیاء نے فرمایا مائی گڑھڑی وزنی ہے تو بڈھی عورت ہے اگر تیری اجازت ہوئے میں اپنے سر سے ہوتے چک کے تیری منزل تے چھوڑا میں سر سے ہوتے چک کے نا کہ تیری منزل تے ہوتے پہنچا دینا تے مائی اتنی خوش ہوئی انہیں کیا واہ اللہ نے پالا بڑا کرم کیتے میرے ہوتے
میری گلی میں نو تے چکان واسطے تیار نہیں سی تے تو میں توڑ چھڈن واسطے تیار ہو گئے سرکار نے فرمایا مائی کائنات اچھی دا ہوئے کوئی بھی نہیں نا او دے واسطے میں آ گیا اچھا مائی نے گلی ویکھی نا سرکار نے چک لئی تے سرکار اگے اگے تے مائی پیچھے پیچھے ہن ویکھو میری سرکار دی رحمت کافر تے کیوں ہن سرکار نے تے نہیں ویکھے میری کوئی غلام اگلی گل سنو بڑی توجہ سرکار نے فرمایا مائی جانا کتھے میں چک لی گئی تیری گڈی تو آ رہی مائی کہندی ہے بیٹا میں اپنے میکے چلی گیا سرکار نے فرمایا کیوں خیر ہوئے مائی مکی میں تن کی پریشانی ہے کہ وہ کہندی ہے بیٹا میں سنو مکی وچ کسے نبوت کا اعلان کیتا ہے بھائی میں اللہ کا نبی ہوں کہ میں یہ بھی سنیا ہے جہاں دیکھنا ہے ان کو کلمہ پڑھنا پی جانا تو میں نہ سوچیا ہے پچھلی عمر مذہب تبدیل نہ کرا نہ میں مکے رواں گی نہ ان دیکھا گی تو نہ وہ کلمہ پڑھا گی تو سرکار نے گل سن کے مسکران لگ پے سرکار نے فرمایا مائی اگر یہ گل ہے تو جو ڈر تو مکہ چھوڑ کے جا رہی ہوں انہیں کیا ہاں کیونکہ میں سنے ہیں نا میں جیڑا انہوں ویڈا ہے ہوتا کلمہ پر سے پہ جانا ہے چلو ٹھیک ہے امام الانبیاء آگے آگے جا رہے ہیں مائی پچھے پچھے یا قدم کا مائی نو غصہ آ گیا تے مائی غصے نال اللہ دی بارگاہ چل کر دیے اے میرے سنے اللہ تینوں بھی نبوت دین دا شوق آ گیا سی تینوں بھی نبوت دین دا شوق آ گیا سی جڑا غریباں دا والی تے ہے مائی نا سرکار والی اشارہ کر کے کہندی ہے یا اللہ واہ میرے اللہ تن بھی نبوت دین دا شوق آ گیا سی اونوں چلی گئی ہے اے سن چلے نائی دے وچ کیڑی کمی ہے اللہ دی بارگاہ وچ چلو چلی یا اللہ تو کہ نبوت چ دتی ہے ایدیاں ساریاں خصوصیات نبی علیہ ایدا چہرہ بڑا سونا ہے سرکار نے مائی دی یہ گل سن کے مسکران لگ پے اگے اگے جا رہے ہیں نالے مائی گلے کردی جاندی ہے اودے تے نالے اللہ نال دی جیڑا پہ کردی ہے پر یا اللہ اے سونے وچ کوئی کمی سی میرے تے سدیا کوئی نہیں سی اللہ تے اے آپ پہ میرا آسرا بن کے آ گئے یا اللہ اے دے چہرے جیا مکے وچ کسے دا چہرہ نہیں ایدیاں زلفاں نہیں ہیں کسے دیاں زلفاں نہیں تے میری تے کوئی گل بھی نہیں سی پیا سندا تے اس تے میری گلی بھی چک کے تے میں لے آئی حضرت نے مکان مائی ایک گل پہ کر رہی ہے امام الانبیاء آگے آگے مائی پچھے پچھے اللہ نے ملائکہ بھی آسمان دے ہوتے طرف اٹھے عرض کر دیں یا اللہ جدا رات رو جاگڑا تے وہ برداشت نہیں یا اللہ اُدھے سے اٹھے اتنی وزنی گلڑیاں موجود تو یا اللہ رب نے فرمایا ملائکہ تو سر مائی دا وزن سرکار دے سر تے لکھیا ہے میں مائی دی تقدیر بدل دی ہوئی دیکھدا پیا سرکار نے فرمایا مائی اجازت مائی نے کیا ٹھیک ہے سرکار واپس کر پہ جب واپس کر گئی نا مائی پچھو خیال آیا اے وڈیریاں عورتاں نے بڑی عورتاں بعض دفعہ گل وقت تے یاد نہیں رہندی تے پچھو یاد آندی جب سرکار تو پورے نا کہ مائی نے پچھو خیال آیا بھئی میں بھی کیوں دی عجیب عورتاں واقعی میں بڈی ہو گئی ہوں بھائی اس اللہ جی پال تے سونے چہرے والے میرے نال اتنی کرم نوازی کیتی ہے میں تو مکے تو لے آیا ہے میرا سامان چھک کے لے آیا ہے میں تے پوچھا تے کوئی پانی بھی نہیں تے نالے مکے تے میں بھی رہی ہاں یہ بھی مکے دا ہے میں تے تعارف
قیامت تک ذمہ بارے
ہن مینوں اے دسو او جانور سی او کی سی جانور او کیڑے مدرسے پڑھیا ہے کیڑے ادارے وچ پڑھیا ہے بجس نو تبلیغ دتی ہے بھائی اگر کوئی موت تو بچا سکدا ہے تو آمنہ دا لال ہی بچا سکدا ہے وہ کدو پڑھن گے نہیں پتا یہ چلیا کائنات کی ہر چیز جانتی ہے جیڑا کام کوئی بھی نہیں نہ کر سکتا وہ اللہ دا نبی کر سکتا ہے لیکن تیری شکایت یا اللہ تیرا لاکھ لاکھ شکر ہے میں نے پتر عطا کیتا یہ بڑی بڑی نعمت
اسی طریقے نال بندے نوں مال مل جائے او کی کردا ہے یا اللہ تیرا لاکھ لاکھ شکر ہے میں کوئی اس قابل سب تو سانو اے مال دے دیتا ہے یاد رکھو یہ ساری نعمتاں دنیا دیاں نے دے کے اللہ نے یہ نہیں فرمایا کہ میں تیرے اوپر احسان کیتا ہے لیکن جب کملی والے دی ذات آئی ہے نا دنیا تے تے رب نے فرمایا محمد میں تیرے اوپر بہت بڑا احسان کیتا ہے کہ اپنا محبوب تینوں عطا کر دیتا ہے اس واسطے مسلمان نو خوشی کرنی چاہیے نا تے خوشی دے کئی طریقے نے کوئی بندہ خوشی کردا ہے نماز پڑھ کے اللہ کا شکر ادا کرتا ہے نماز پڑھ کے کوئی تسبیح پڑھ کے کوئی قرآن پڑھ کے کوئی ذکر کر کے کہ آج میرا بھی دل ہے اللہ دی بارگاہ وچ اللہ دا ذکر کر کے نالے شکر ادا کر لیے نالے محفل دی قبولیت واسطے دعا کر لیے جس بندے نے مل کے اللہ دا ذکر کرنا ہے نا وہ مسجد وچ ہاتھ کھڑا کرے پوجا نال ہاتھ کھڑا کرے تے انہاں دے مسجد وچ بیٹھ کے تساں جھوٹ بول چھوڑ کر شرم آنی چاہیے چوری کر لگیا چگلی چوڑ لگیا جھوٹ بولنے لگیا اللہ کا ذکر کر لگیا شرم نہیں نہیں جنوں نہیں ہوتی وہ بولے اللہ دے ذکر تو شرم نہیں کرنا چاہیے تو ہن پھر رل کے کر لیے
صرف تواڈی محبت سی سبحان اللہ میری دعا ہے کہ اللہ تبارک و تعالی جتنے دوستاں نے بالخصوص میرا بھائی دوست عزیز محمد فاروق لک بار ملیشیا سے بڑی محبت لال دعوت دیتی بھائی محمد نواز لک صاحب بھائی محمد باش لک صاحب بھائی عمران صاحب مار اکبر لک صاحب غلام مرتضی لک صاحب موری خان جتنے بھی تواڈے پنڈ دے جتنے بھی سنن آئے ہو اللہ تعالیٰ سلامت رکھے اللہ پاک اس طرح عطا فرمائے اللہ پاک تواڈے حال دے رحم و کرم فرمائے جتنی محبت تے عقیدت دے نال جس نے جتنا بھی حصہ محبت نال حضور دے میلاد وچ لیتا ہے صدقہ نبی پاک دی عزت دا اللہ تواڈا حصہ قبول فرما کے تانوں سارے دولت پور والے جتنے بھی دولت پور دے لوگ اللہ تعالیٰ دولت تو بھی نوازے عزت تو بھی نوازے ایمان تو بھی نوازے اور اللہ تبارک و تعالیٰ تعالیٰ اپنے محبوب دا غلام بنا لے اللہ پاک عمل کی توفیق عطا فرمائے استاد دعا فرما سن اس کو بعد جماعت بھی استاد ہی فرمائے سن اے امام صاحب ہیں وہ فرمائے سن اسی سارے پیچھے نماز پڑھ سن پھر نندر ٹھیک ہے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین اللہم صلی اللہ سیدہ مولا محمد والا سیدہ مولا پر حسین صلی اللہ علیہ میرے اللہ پاک تیرے پیارے بھی پاک صلی اللہ علیہ وسلم دا میلاد پاک بنایا گیا میرے اللہ جنہ میرے بھائیوں بزرگاں اس اہل طور پر انہوں نے سرکار کا میلاد منایا ہے میرے بھائی محترم سید الفت شاہ صاحب انہوں نے سرکار کا میلاد سنایا ہے انہوں نے میرے بھائیاں بچیاں بزرگاں میری امائیاں بہنوں جنہیں محبت نہ سنیا ہے میرے اللہ
سرونا اور سننا ساڈا اپنا برکت قبول فرما میرے اللہ سرکار دوارن صلی اللہ تعالی علیہ وسلم کے صدقے نال جو کچھ پڑھیا گیا تیری بارگاہ میں پیش کرنے قبول فرما خصوصا نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم کی پاک مقدس بارگاہ میں حدیثاً تو فتن پیش کرنے قبول فرما سرکار دوارن صلی اللہ تعالی علیہ وسلم نے توسل دینا تمام صاحبہ بھی آل اسلام سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے والدین کریم ہیں اولاد پاک آل پاک نسل پاک فطرت پاک امہات المومنین دے پر رہے خصوصا پیدر پاک خصوصا شہزادہ کون ہے سیدنا امام حسن علیہ السلام شہزادہ کون ہے سیدنا امام حسین علیہ السلام کی بارگاہ اس وقت پیش کرنے کو تمام شہداء کربلا غازیان کربلا شہداء اسلام غازیان اسلام طلباء راشدین صحابہ کرام تابعین تبع تابعین کی بارگاہ اس وقت پہنچا حضور سیدنا میرا بادشاہ شیخ عبد القادر جیلانی غوث سوزانی محبوب سبحانی رضی اللہ تعالی کی بارگاہ اس وقت پیش کرنے کو قبول فرما تمام سلاسل حلقہ دے تمام مشائخ اعظم فقید آل درویش کی بارگاہ اس وقت کہ اللہ پاک اپنے پیارے پاک صلی اللہ علیہ وسلم کے صدقے نال اس محفل پاک ذکر پاک دا ثواب اپنے پیارے پاک صلی اللہ علیہ وسلم کے صدقے نال خصوصا مالک کے نہ میرے بھائیاں بچیاں بزرگاں میری بہناں ماواں اس محفل پاک دے وچ قدم دے نال سخن زنی زبان دے نال دلم دے نال جس طرح بھی حصہ پایا مالک انہوں نے تمام عزیز و اقارب دعوان تک جب تک جس کو میرے اللہ پاک جتنے میرے بھائی اس محفل پاک دے جازر نے تمام دولت پر دے آل علاقہ دے مالک جتنے لندے لیگے دنیا تو بائی مان گے اندر جب تک جس کو عموماً آدم علیہ السلام کو لے کے خصوصاً کے نامے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمام امت مرحومہ دے بارگاہ اندر جب تک جس کو اللہ محفل المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات جز اللہ علیہ سیدنا و مولانا محمد صلی اللہ علیہ وسلم آبوالی مالک اپنی عزت صدقے نال پر دے واسطہ اس میلاد پاک دی برکت دے نال میرے اللہ تمام مسلمان دے حال کرے میرے اللہ حضور علیہ السلام و سلام دی عزت دے صدقے نال سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی ہمیشہ ہمیشہ کہہ دے رہنا انسان دی محبت دے صدقے نال میرے اللہ جتھا جتھا مسلمان مجبور نادار میرے اللہ غیرت دی غلامی دے وچ غیرت دے ظلم و ستم دے وچ پستے پے تے اللہ رہائی عطا فرما میرے اللہ مسلمان نوں فتح تے کامیابی عطا فرما میرے اللہ اسلام نوں فتح تے کامیابی عطا فرما میرے اللہ فلسطین تے کشمیر دے مسلمان دا مالک کرم فرما آزادی نصیب فرما میرے اللہ حضور علیہ السلام دی اسلام دی عزت دا صدقہ اپنی حکمت دا صدقہ جتنے میرے بزرگ بھائی عزیز دوست نیک خواہشات لے کے تیرے بی پاک صلی اللہ علیہ وسلم محفل پاک دے وچ آئے میرے اللہ سارے دی نیک دیری خواہشات کو پورا فرما میرے مالک جتنے بیمار نے شفا کاملہ عطا فرما بے روزگاران دس پہ حلال عطا فرما پریشان حالت دی پریشان دی دور فرما میرے اللہ درد والے درد دور فرما میرے اللہ مرزا والے دی مرزا دور فرما میرے اللہ بے اولادیاں نوں نیک اولاد عطا فرما اولاد نرینہ عطا فرما میرے اللہ جنہاں نوں اولاد عطا کیتی ہے انہاں دی اولاد نوں اپنے والدین دا اپنا اپنے بھی پاک صلی اللہ علیہ وسلم دا اپنے والدین دا بزرگاں دا تابعہ دار بنا میرے اللہ میرے پیارے پاک صلی اللہ علیہ وسلم دی عزت دے صدقے قرضہ مرزا قرضہ اسد محفوظ فرما مالک تھوڑا تھوڑا پھولیا فرما میرے اللہ بے رزق رزق کے حلال نصیب فرما میرے اللہ بے رزق عزت عطا فرما بے ہدایت ہدایت کاملہ نصیب فرما سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کی سچی سچی محبت نصیب فرما میرے اللہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کی آل کی محبت نصیب فرما میرے اللہ اپنے پیارے پاک صلی اللہ علیہ وسلم دے اسوہ حسنہ عمل توفیق عطا فرما میرے مالک اپنی عزت صدقے نہ عظمت کے واسطہ محفل میلاد کے صدقے نہ ان برکات کے صدقے نہ رحمت دی بارش عطا فرما میرے اللہ رحمت دی بارش عطا فرما میرے اللہ رحمت دی بارش عطا فرما میرے اللہ حضور علیہ السلام و سلام دے صدقے نہ اس محفل پاک دے صدقے نہ میرے اللہ ساری ماں بہن با حیا بنا میرے اللہ سیدہ فاطمہ مخدومہ کہنا سیدہ فاطمہ تو زہرا سلام اللہ علیہا دے اچھے قدم تک چلن دی توفیق عطا فرما میرے اللہ سارے گھراں دے وچ شریعت دی روشنی پیدا فرما میرے اللہ اپنا خوف نصیب فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم کی سچی سچی محبت نصیب فرما میرے اللہ اپنے پیارے نقش قدم چل توفیق عطا فرما یا الہی تیری بارگاہ میں دعا مانگتے ہیں مریض سے خطا ہے شفا ربنا اتنا فی دنیا حسنت فی الاخرت حسنت وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القبر مرتے وقنا عذاب الدنیا وقنا عذاب الاخرہ یا الہی رحم کر ہم پر محمد
محمد مصطفی صلی اللہ تعالی علیہ وسلم کے واسطے یا رسول اللہ یا حبیب اللہ کرم کیجئے اللہ کے واسطے